الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم رب زدنا فهما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ولا تتمنوا ما فضل الله به بعضكم على بعض وقال الله تبارك وتعالى في مقام آخر ومن شر حاسد إذا حسد لا تباغضوا ولا تحاسدوا ولا تدابروا وكونوا عباد الله إخوانا كما قال النبي صلی اللہ علیہ وسلم۔ ہر قسم کی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے، درود و سلام امام الانبیاء خاتم الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات تے۔ ولا تتمنوا ما فضل اللہ به بعضکم علی بعض، اس چیز دی تمنا نہ کرو جیڑی اللہ رب العزت نے تھوڑے بعض نو بعض اتے فضیلت عطا کی، اس فضیلت دی تمنا نہ کرو۔ دوسرا مقام ومن شر حاسد اذا حسد، حسد کرن والے جدو حسد کرے او دے شر تو میں اپنے رب دے کولوں پناہ منگدا۔ حسد معاشرے دے اندر ایسی بدترین بیماری ہے، نہ معاشرے نو صحیح رہن دے سکتی ہے، نہ عمل نو صحیح رہن دے سکتی ہے۔ عمل بھی برباد، معاشرہ بھی برباد۔ ایسی خطرناک اور بدترین یہ بیماری ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے
کئی مقام اتے اینا چیزاں تو اینا بیماریاں تو رکن دی تلقین کیتی حکم دیتا یہ ایسی بیماری ہے جس طرح اگ لکڑی نو کھا جاندی ہے اے حسد والی بیماری نیکیاں نو اسی طرح کھا جاتی بندہ عمل بھی کرے تہجد بھی پڑھے نفل بھی پڑھے ہر اوہ عبادت کرے لیکن دل دے اندر بغض ہوئے حسد ہوئے اونوں او دیاں او تہجداں او دے او نفل و نوافل او دیاں نمازاں اونوں کوئی کم نہیں دے برباد ہو جانا جس طرح اگ لکڑی نو کھاندی ہے اسی طرح حسد نیکیاں نو کھاندا ہے اسی واسطے اللہ رب العزت نے اپنے پیغمبر صلی اللہ علیہ وسلم تے وحی نازل فرما دی کہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم جدو تھانوں کوئی اس طرح دی تکلیف آئے تسی اینا آیات دی تلاوت کریا کرو اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد اللہ رب العزت نے انہاں آیات کو نازل فرما دیتا کہ اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم جدو تھانوں کسی تو خطرہ ہوئے جدو تھانوں کوئی اس طرح کی تکلیف آ جائے جو تسی محسوس کر لو کہ تھوڑے ہوتے جادو وغیرہ دے اثرات ہو رہے نے پھر انہاں تلاوتاں انہاں آیات تلاوت کریا کرو اللہ رب العزت انہاں آیات دی برکت نال تھوڑی تکلیفاں دور کر دیں گے اے بیماریاں اسی وقت آیا کر دیاں نے اے حملے اسی وقت ہویا کرتے ہیں جدو دلاں دے اندر حسد آ جائے دلاں دے اندر بغض آ جائے اس واسطے اللہ رب العزت نے اس کو پناہ منگن دا حکم دے دیتا کہ اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم انہاں بیماریاں تو پناہ منگ لیا کرو ومن شر حاسد اذا حسد جدو حسد کرنے والا اپنے حسد نو آ جائے اپنے حسد دا انتقام لینا چاہے پھر او دے شر تو محفوظ ہون واسطے یہ دعاواں منگ لینیاں چاہیدیاں نے جدو حاسد اپنے حملے کرنا شروع کر دے پھر وہ اگلے دے بھی تباہی کر دیتا ہے اپنی آپ کی بھی تباہی کر لیتا ہے یہ بیماری کدوں آیا کرتی جدو دوسرے دی فضیلت دوسرے دی امارت دوسرے دا روپیہ پیسہ دوسرے دیاں بنگلے تے گاڑیاں وہ اپنے دل اتے بٹھا لے وہ یہ سوچنا شروع کر دے کہ اے تے کول کیوں آ گئی ہیں اس وقت دل دے اندر اے بیماری آ جاتی جدو یہ بیماری آتی ہے پھر وہ ساریاں فضیلتاں تے مقام تے امارتاں انہاں نو ختم کرنے کی کوشش کرتا پھر اس کوشش دے نال وہ اپنی تے تباہی کردا ہے اور دوسرے دا ہی بیڑا گر کر دیتا ہے اس واسطے اللہ رب العزت نے فرمایا وَلَا تَتَمَنَّوْا مَا فَضَّلَ اللَّهُ بِهِ بَعْضَكُمْ عَلَىٰ بَعْضٍ جدو اللہ تھوڑے وچوں کسے نو فضیلتاں دے دے تھوڑے وچوں کسے نو اچا مقام دے دے تھوڑے وچوں کسے نو امارتاں دے دے روپیہ پیسہ دے دے بڑے بڑے بنگلے تے کوٹھیاں دے دے پھر تسی اونا دی تمنا نہ کریا کرو اونا کوٹھیاں دی تمنا نہ کریا کرو اونا گڈیاں دی تمنا نہ کریا کرو اونا فضیلتاں دی تمنا نہ کریا کرو بلکہ دعا کریا کرو کہ اے اللہ جس طرح اونوں دیتا اس طرح مینوں بھی دے دے اے نہ کیا کرو اے نہ تمنا کریا کرو اس نو کیوں دیتا او میرے کول ہونا چاہیدا سی اے فضیلتاں اللہ رب العزت طرفوں ملدیاں نے اے مال و متاع اللہ دی دین ہے
یہ عمارتاں تے روپیہ پیسہ تے فضیلتاں تے مقام تے عمارتاں اللہ رب العزت دی دین ہے. جدو اللہ کسے نو دے دے پھر اے تمنا نہ کریا کرو اینو کیوں دیتی ہے مینو ملنی چاہیے سی، بلکہ اے دعا کریا کرو کہ اللہ اس نو بھی دیتا ہے تے مینو بھی دے دے. اے اللہ اس نو فضیلت عطا کیتی، اے اللہ اس نو اور فضیلت عطا فرما، اے اللہ مینوں بھی فضیلت عطا فرما، اے اللہ مینوں بھی امارت عطا فرما، اے اللہ اس نو اور امارت عطا فرما دے. جدو سوچ یہ ہوئے گی، جدو فکر یہ ہوئے گی، جدو تمنا ایسی آ جائے گی کہ اللہ اس نو بھی دیتا اس نو ہور دے دے، اللہ مینوں بھی اس طرح دا دے دے، پھر دلاں دے اندر حسد نہیں آئے گا، دلاں دے اندر بغض نہیں آئے گا، پھر نیکیاں برباد نہیں ہون گیا، پھر دوسرے دا بھی بیڑا غرق نہیں ہوئے گا. وَلَا تَتَمَنَّوْا مَا فَضَّلَ اللَّهُ بِهِ بَعْضَكُمْ عَلَىٰ بَعْضٍ. اس طرح دیا تمنا نہ رکھیا کرو کہ او دے کول کیوں چلا گیا، اے میرے کول آنا چاہیے سی. یہ اللہ دی دین ہے. وَلَا تَبَاغَضُوا وَلَا تَحَاسَدُوا وَلَا تَدَابَرُوا وَكُونُوا عِبَادَ اللَّهِ إِخْوَانًا. آپس دے اندر بغض نہ رکھو، آپس دے اندر حسد نہ رکھو، ولا تدابروا اور ایک دوسرے دیا غیبت نہ کریا کرو، وکونوا عباد اللہ اخوانا اور اللہ دے بندے بن جاؤ، اور بھائی بھائی بن جاؤ. دلاں دے اندر حسد تے بغض انہاں نو ختم کر کے اور ایک دوسرے دے بھائی بن جاؤ. ولا يحل لمسلم ان يحجر اخاه فوق ثلاثه ايام. کسی مسلمان واسطے اے حلال بھی نہیں ہے، اے جائز بھی نہیں ہے اپنے کسی بھائی دے نال 3 دن تو زیادہ ناراض رہے. جڑا 3 دن تو زیادہ ناراض رہے گا، جڑا 3 دن تو زیادہ غصہ رکھے گا، جڑا 3 دن تو زیادہ بغض رکھے گا، او دے اعمال برباد ہو جان گے، او گناہگار شمار کیتا جائے گا. ولا تباغضوا ولا تحاسدوا ولا تدابروا وكونوا عباد الله اخوانا. اوے اللہ دے بندو، اوے بھائی بھائی بن جاؤ، اوے حسد تے بغض ختم کر لو، اوے آپس دیاں غیبتاں تے چغلیاں نو ختم کر لو. ولا يحل لمسلم ان يهجر اخاه فوق 3 ايام. کسی مسلمان واسطے اے جائز ہی نہیں ہے کہ اپنے کسی بھائی دے نال 3 دن تو زیادہ ناراض رہے. جیڑا ناراض رہے گا وہ گناہگار ہوئے گا، وہ مجرم ہوئے گا، اللہ دے ہاں وہ دے اعمال برباد ہو جان گے. یہ ایسی بیماری ہے جیڑا یہودیاں تے نصارا تے مشرکین دا اے خصلت ہویا کردی سی. اے حسد تے بغض اے اس قوم دے اندر پایا جاندہ سی. اے او دے اندر اے خصلتہ موجود سی. اللہ رب العزت نے انہاں دا نقشہ کھچیا. وَدَّ كَثِيرٌ مِّنْ أَهْلِ الْكِتَابِ لَوْ يَرُدُّونَكُم مِّن بَعْدِ إِيمَانِكُمْ كُفَّارًا حَسَدًا مِّنْ عِندِ أَنفُسِهِم مِّن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُمْ. اے یہود و نصارا اے کوشش کریا کر دے، اے تمنا کریا کر دے کہ اے مسلمان ایمان لیان تو بعد پھر کافر بن جان. اے حسد دی وجہ تو، اے بغض دی وجہ تو، اے مسلمانہ دے نال حسد کر دیا ہویا، اے تمنا کریا کر دے، اے کوششاں کریا کر دے، اے چاہتا رکھیا کر دے کہ ایمان تو بعد پھر کافر بن جان. حالانکہ انہوں نے پتا سی کہ دین اسلام ہی حق ہے، جو رسول اللہ لے کے آئے نے وہ حق ہے، جڑے صحابہ جس پہ عمل کر رہے نے وہ حق ہے، قرآن حق ہے، رسول اللہ حق نے. لیکن پھر بھی حسد دی وجہ تو، بغض دی وجہ تو، وہ ایمان آلیاں دے نال، وہ مسلمانہ دے نال، اسے وجہ تو وہ کینہ رکھ دے سی، بغض رکھ دے سی، وہ انہاں دے نال لڑائی جھگڑے کر دے سی، انہاں دیاں مخالفتہ کر دے سی کہ دلاں دے اندر حسد موجود سی.
اللہ رب العزت نے فرمایا فاعفو وصفحو حتی یاتی اللہ بامرہ، اور تسی درگزر کریا کرو، ایک دوسرے نو معاف کریا کرو، اور دلاں دے اندر کینے تے بغض نہ رکھیا کرو، وہ ایک دوسرے نو نیچا دکھان دیا کوشش نہ کریا کرو، فاعفو وصفحو، اور درگزر کر دیا کرو، اور معاف کر دیا کرو، حتی یاتی اللہ بامرہ، اگر تھانوں کوئی کچھ کہہ دے انہوں درگزر کر دیا کرو، معاف کر دیا کرو، او دے مقابلے بازیاں نہ کریا کرو، کوئی انہاں دے نال بغض نہ رکھیا کرو، کوئی حسد نہ رکھیا کرو، حتی یاتی اللہ بامرہ، اور تسی معاف کر دیو گے، تسی درگزر کر دیو گے، اللہ رب العزت خود ہی اپنی طرفوں کوئی حکم نازل کر دے گا، خود ہی فیصلہ کر لے گا، جڑا تواڈے خلاف بغض رکھے گا، جڑا تواڈے خلاف حسد رکھے گا، جڑا تواڈیاں چغلیاں تے غیبتاں کردا ہوئے گا، حتی یاتی اللہ بامرہ، تسی او دے نال درگزر کردے جاؤ گے، اللہ خود ہی او دا فیصلہ کردا جائے گا، پھر تھانوں او دا مقابلہ کرن دی ضرورت نہیں پائے گی، اللہ رب خود ہی او دے نال نمٹتا رہے گا، او دیاں بے عزتیاں کرواندا رہے گا، او دی ذلت کرواندا رہے گا، تھانوں مقابلے کی ضرورت نہیں ہے، تھانوں بغض رکھن کی ضرورت نہیں، جو کسی نے کہہ لیا درگزر کر دے، اللہ رب العزت خود ہی اس کا مقابلہ، ان اللہ علی کل شیء قدیر، اللہ ہر چیز پہ قادر ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا یزال الناس بخیر ما لم یتحاسدوا، لوگ اس وقت تک خیر تے رہن گے، اس وقت تک بھلائی تے رہن گے، اس وقت تک نیکی دی راہ تے رہن گے، ما لم تحاسدوا، جہاں تک انہاں دے اوتے حسد نہ آ جائے، بغض نہ آ جائے، جدو دل دے اندر حسد آ جائے، جدو دل دے اندر کینہ آ جائے، جدو دلاں دے اندر صفائیاں مک جان گیاں، ختم ہو جان گیاں، ایک دوسرے دے بارے اندر بغض رکھیا جائے گا، حسد رکھیا جائے گا، پھر ایک خیر تے بھلائیاں ختم ہو جان گیاں۔ خیر تے بھلائی اس وقت تک رہے گی جدو تک بندے دے دل دے اندر حسد تے بغض نہ آئے، جدو بغض آ جائے، حسد آ جائے، دل دے اندر صفائی تے ستھرائی ختم ہو جائے، پھر اس دل دے اندر خیر نہیں ہو سکتی۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا یجتمعان، دو چیزاں کدے بھی اکٹھیاں نہیں ہو سکدیاں، دو چیزاں کدے بھی اکٹھیاں نہیں ہو سکدیاں، آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ دو چیزاں کیڑیاں نے، لا یجتمعان فی قلب عبد، کسے بندے دے دل اندر دو چیزاں اکٹھیاں نہیں ہو سکدیاں، الایمان والحسد، ایک ایمان ہوئے تے دوسرا حسد ہوئے، جس دے دل دے اندر ایمان ہوئے گا اس دے اندر حسد نہیں ہوئے گا، جس دے اندر حسد ہوئے گا اس دے اندر ایمان نہیں ہوئے گا، اے دو چیزاں اکٹھیاں ایک دل دے اندر نہیں ہو سکدیاں، جس دے دل دے اندر کسی دے بارے اندر بغض تے حسد موجود ہے تو اپنے ایمان دی خیر منائے، وہ دے دل دے اندر ایمان نہیں ہے، حسد اسی وقت آیا کرتا ہے جدو اسی اپنی نظراں نو بلند کر لئیے، آپ علیہ الصلوۃ والسلام نے ایسے واسطے فرمایا انظروا الی من هو اسفل منکم ولا تنظروا الی من هو فوقکم، اور تسی اپنے تھلے والے نو دیکھیا کرو، اپنے اتے والے نو دیکھیا کرو، جدو تسی تھلے والے نو چھڈ کے اوپر والے نو دیکھو گے پھر دلاں دے اندر حسد آئے گا، دلاں دے اندر بغض آئے گا، انظروا الی من هو اسفل منکم، اوے اپنے تو تھوڑے جے کمزوراں نو دیکھ لیا کرو، جدے کول موٹر سائیکل ہے او سائیکل والے نو دیکھ لیا کرو،
وہ جنہاں کو سائیکل نے وہ پیدل چلن والے نو ویکھ لیا کرو، جڑے 3 ٹائم دا کھانا کھاندے نے وہ 2 ٹائم والے نو ویکھ لیا کرن۔ وَلَا تَنظُرُوا إِلَىٰ مَنْ هُوَ فَوْقَكُمْ، اور جڑے تھوڑے اُتے نے اونا طرف نہ ویکھیا کرو، اگر اونا دی طرف ویکھو گے، اونا دی طرح کرنے دی کوشش کرو گے، پھر دلاں دے اندر حسد بھی آئے گا، بغض بھی آئے گا، پھر خود اپنی بھی نیکیاں نہ تباہی کرو گے، اونا دے بھی بیڑا غرق ہو جان گے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا مینوں میرے تو بعد اے شرک دی اے مشرکاں دا کوئی ڈر نہیں، شرک دا کوئی ڈر نہیں ہے، مینوں ڈر ہے تے آ حسد دا ڈر ہے، آ بغض دا ڈر ہے۔ دلاں دے اندر حسد آئے گا، دلاں دے اندر بغض آئے گا، شرک دا مینوں خطرہ نہیں، مینوں آ جڑی بدترین بیماری اس کا خطرہ ہے۔ جس وقت دلاں اندر آ گئی پھر نیکیاں برباد ہو جان گیاں، پھر معاشرہ تباہ ہو جائے گا، پھر اس معاشرے دے اندر امن تے سکون پیدا نہیں ہو سکتا جس معاشرے اندر حسد موجود ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام بیان فرماندے لا تباغضوا ولا تحاسدوا ولا تدابروا، میرے صحابہ اور لوگوں آپس کے اندر بغض نہ رکھیا کرو، حسد نہ رکھیا کرو، غیبت تے چغلیاں نہ کریا کرو، خالص ہو جاؤ، بھائی بھائی بن جاؤ، خلوص پیدا کرو۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری امت کے اندر ایک بیماری آ جائے گی جڑی پہلی امت اندر موجود سی، پہلی قوماں دے اندر موجود سی، سَيُصِيبُ أُمَّتِي دَاءُ الْأُمَمِ، ان قریب ایسا بھی دور آئے گا کہ میری امت دے اندر او بیماری آن گیاں جڑیاں پہلی امت اندر، شر، باطر، تکاثر، تنایش فی الدنیا، تباغض، تحاسد، اے بیماریاں آ جائیں۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس وقت اے بیماریاں آ جان گیاں، اے سرکشی آ جائے گی، اے برائیاں آ جان گیاں، اے دنیا دی طلب آ جائے گی، دنیا کٹھیاں کرن دی کوششاں ہونیاں شروع ہو جان گیاں، اے دلاں دے اندر بغض پیدا ہو جان گے، اے حسد آ جان گے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس وقت بندہ بغاوت تے اتر آئے گا، ایک دوسرے نال بغاوت اس وقت پیدا ہوئے گی، دشمنی اس وقت پیدا ہوئے گی جدو دلاں دے اندر ایک بیماری آ جائے۔ اگر دل خالص ہے، کسی دے بارے اندر کوئی اس طرح دی سوچ تے فکر نہیں ہے، بلکہ سوچ یہ ہے کہ اللہ اس نو عطا کیتا مینوں بھی عطا کر، اللہ اس نو ہور عطا کر، اللہ مینوں بھی عطا کر۔ اللہ رب العزت اگر ایسی سوچ ہے، ایسی فکر ہے، ایسی دعا ہے، اللہ رب اس دعا نو قبول کرے۔ اے تمنا، اے خواہش کہ اللہ اس دے کول کیوں ہے، یہ میرے کو ہونی چاہیے، پھر ترقی نہیں، خوشحالی نہیں، پھر امن و سکون نہیں، پھر تباہی ہی تباہی ہے۔ یہی بیماریاں پہلی امت اندر موجود سی، جیڑیاں بیماریاں اج مسلمانوں کے اندر بھی موجود۔
آپ علیہ الصلوۃ والسلام نے اس واسطے فرمایا لا یجتمعان فی قلب عبد، کسی بندے دے دل دے اندر دو چیزاں کٹھیاں نہیں ہو سکدیاں، الایمان والحسد، ایک ایمان تے دوسرا حسد۔ اے دو چیزاں اکٹھیاں ایک دل دے اندر نہیں ہو سکدیاں، یا ایمان ہوئے گا یا حسد ہوئے گا۔ بندہ ظاہری طور پہ جتنا بھی کہہ لے کہ میں مومن، میں مسلمان، لیکن دل دے اندر حسد موجود ہوئے، دل دے اندر بغض موجود ہوئے، لوگاں دیاں چغلیاں کردا ہوئے، پھر اپنے ایمان دی فکر کرے، او دے دل دے اندر ایمان نہیں ہے۔ اوے مٹی تو بندہ بنیو، اور مٹی تو بندہ بنیو، قاضی بلے بلے، وہ کس وجہ تو حسد کر رہا ہے، وہ کس وجہ تو بغض کر رہا ہے، اور جو اللہ نے تینوں عطا کیتا او دے تے شکریہ ادا کر، اور جو لوگاں دے تو دے واسطے دعا کر، اللہ اینو خیر دے نال امتحان دی کچھ توفیق عطا فرما دے، اللہ اینو صحت و تندرستی عطا فرما دے۔ کوئی او دے واسطے بھی دعا کر، اپنے واسطے بھی دعا کر۔ اور مٹی کو تو بندہ بنیو، قاضی بلے بلے، اج مٹی دے اتے تو کل مٹی دے تھلے، کیڑی شے دا مان تینوں، او کیڑی شے دا مان تینوں، کیے تیرے پلے، اوے اج تو مٹی دے اتے کل تو ہونا تھلے، کس چیز دا مان تینوں، کیے تیرے پلے۔ او بہن بھرا نالوں منجی چنگی، او بہن بھرا نالوں منجی چنگی، جیڑی ول قبرے لے جاوے، اس منجی نالوں قبر ہے چنگی، او جیڑی ٹٹیاں نو گل لاوے۔ اوے اسی ٹوٹے ہوئے، اسی ایک دو بغض رکھ دیا ہویا، حسد رکھ دیا ہویا، ایسی اپنی جان دی بازی ہار جاندے ہیں، اسی طرح مر جائی دا، لیکن بغض تے حسد ختم نہیں ہو رہا، آپس دیاں چغلیاں ختم نہیں ہو رہی، آپس دے اندر ناراض ہی چلے جائی دا، آپس دے اندر بغض رکھ دے چلے جائی دا۔ اس بغض تے حسد کا کی فائدہ، زندگی تے سانس کدوں مک جانے نے اس کا پتہ ہی نہیں ہے۔ اسی واسطے آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میری امت دے اندر کچھ ایسیاں بیماریاں آ جان گیاں جیڑیاں پہلی امتاں دے اندر موجود سی، انہاں بیماریاں وچ ایک حسد والی بیماری ہے، اب بغض والی بیماری ہے۔ اس نو دلاں دے اندروں ختم کرنا ہوئے گا، اگر ختم نہ کیتا پھر ایمان دی فکر کرنی ہوئے گی۔ اور جدو حسد آ جائے پھر بھائی بھائی دے دشمن بن جاندے نے۔ آدم علیہ السلام دے دو بیٹیاں دے قصے موجود نے کہ بھائی نے بھائی دے نال حسد کر لیا، جس نے حسد کیتا اس نے دوسرے نو قتل کر دیتا۔ وہ کہہ بھی رہا ہے تقبل اللہ من المتقین، اور میرے بھائی اے متقین دیاں قبول ہویا کر دیاں نے، جنہاں دے دل دے اندر تقوی تے پرہیزگاری ہویا کر دی ہے، یہ انہاں دیاں قبول ہویا کر دیاں نے۔ لیکن حسد آ گیا کہ اس دی قبول کیوں ہوئی، میری کیوں نہیں ہوئی، بھائی نو قتل کر دیتا۔ یوسف علیہ السلام دے بھائیاں نو حسد ہو گیا کہ میرے ساڈے والد یوسف دے نال زیادہ پیار کر دے نے، ساڈے نال تھوڑا کر دے نے، اور یوسف دے نال زیادہ پیار کر دے نے، دے نال زیادہ توجہ رکھ دے نے، ساڈے نال تھوڑا رکھ دے نے۔ بغض کیتا، حسد دلاں دے اندر آیا، بھائی نو منڈیاں اندر بکا دیتا۔ بھائی بھائی دا دشمن بن جاتا ہے جدو حسد والی بیماری آ جائے، بھائی بھائی دا بیڑا غرق کر دیتا ہے جدو حسد والی بیماری آ جائے۔ یہودیاں نے حسد کیتا مسلماناں دے نال، عیسائیاں نے حسد کیتا مسلماناں دے نال، اور مشرکین نے حسد کیتا مسلماناں دے نال۔ اسلام بڑھدا ہی چلا گیا، یہ حاسد اپنا حسد کرتے چلے گئے، اسلام بڑھدا ہی چلا گیا۔
وہ انہاں دے حسد دے نال، انہاں دے بغض دے نال، انہاں دیاں ایک کوششاں دے نال اسلام نو کوئی فرق نہیں آیا۔ اللہ رب العزت اسلام نو بلند کردا ہی چلا گیا اور بلند ہوندا ہی رہے گا۔ اے یہودی اج بھی کوشش کردے نے، عیسائی اج بھی کوشش کردے نے، اے یہودی اج بھی حسد رکھدے نے، اج بھی بغض رکھدے نے، عیسائی اج بھی حسد رکھدے نے، لیکن اللہ رب العزت نے اسلام نو بڑھانا ہی بڑھانا ہے، اس نو بڑھانا ہی بلند کرنا ہی کرنا ہے۔ مسلماناں دے اندر اے حسد والی تے بغض والی بیماری نہیں ہو سکتی۔ اگر آپس دے اندر بغض ہوئے گا، آپس دے اندر حسد ہوئے گا، پھر اپنے ایمان دی فکر کرو۔ وَمِن شَرِّ حَاسِدٍ اِذَا حَسَدَ، اے اللہ کو پناہ مانگ دے رہا کرو۔ اے حاسد جڑے نے اے شیطاناں دے بھائی ہویا کردے نے، انہاں دے اندر شیطانیت ہویا کردی ہے، انہاں شیطاناں تو پناہ مانگ دے رہا کرو۔ اسی واسطے سورہ فلق اور سورہ الناس نازل ہوئی کہ انہاں حاسداں دے حسد تو بچیا جائے، انہاں جادوگراں دے جادو تو بچیا جائے، انہاں دلاں دے اندر بیماریاں رکھن والیاں دیاں بیماریاں تو بچیا جائے۔ اللہ رب العزت کو دعا ہے کہ اللہ رب العزت سانو صحیح معنی اندر مومن تے مسلمان بنن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العزت ساڈے دلاں تو حسد تے بغض جیسی بیماری اس نو دور رکھے۔ اللہ رب العزت سانو ایک دوسرے دے بھائی بن کے خلوص دے نال زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت